ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔ بھائی اللہ دا آسرا۔ نہیں نا کسے دی بندے۔ ہاں جی۔ پتہ نہیں ہے، بلا کی ہے، حالات ہی کوئی نہیں آپ۔ ہاں، مجھیں پانی پلاونیاں۔ ہے نا؟ مجھیں پانی۔ اوئے، او تیرے شرم ہے کہ نہیں اوئے؟ او تیرے کوئی حیا ہے کہ نہیں؟ او چودھری کول تے توں بھائی تے لمو ہو گیا۔ ہے کوئی طریقہ؟ او کسے نوں پتہ ہونا چاہیدا چودھری کون ہے تے نوکر کون ہے۔ ملازم کون؟ میں آئی کہ اتھے کھلوتا، توں بھائی تے گیا تے چودھری دی منجی تے بھائی تے لمو ہو گیا۔ کوئی حساب ہے کہ نہیں؟ کوئی طریقہ ہوندا؟ بڑا ہوندا۔ تماشا نہیں ڈٹھا۔ بہہ جا۔ نہیں، تسی پہلے بہو۔ چودھری توں ہے کہ میں آں؟ توں۔ حکم قاعدہ میں کرنا ہے کہ توں ہے؟ تساں کرنا حکم۔ تے مڑ بہہ جا۔ اے موڑ اتا ہن۔ اے چودھری بیٹھا نہیں تے کہ بھائی تے باہر آ۔ بہہ جا۔ شاباش، شاباش۔ گل ہوئی نا؟ پتہ ہونا چاہیدا کسے نوں بھئی چودھری ملازم، کتنی کو ملازم عزت کردے ہن چودھری۔ تے طریقہ ہونا چاہیدا۔ تو بھائی دے نے اگے باہر آندے۔ شاباش۔ ہاں جی، تھپڑا دے ہن۔ ہے گل ہونی چاہیدی۔ یار گامیا۔ ہاں جی۔ اس پنچایت وچ نا، ہاں جی۔ مینوں بہوں پریشانی ہوئی۔ تہانوں پریشانی ہوئی ہے؟ نہیں، خوشی ہوئی ہے، کیونکہ اکھاڑا اتھے لگا کھڑا۔ بے وقوف۔ اوئے انہاں گلاں ہی اوہو جیہیاں کیتیاں۔ ذلیل کر سٹیا انہاں، گل منی کائے نہیں کسے دی، تے کسے دی گل من۔ چودھری دی گل ہونی چاہیدی، بھئی چودھری گھروں آیا ہے، کوئی گل ہوندی ہے، کوئی طریقہ۔ ہاں، ہاں جی۔ او اٹھیندے آئے نا، چبڑا کم شروع کرتا، ادھرلے ادھرلے حملہ کرنے، ادھرلے ادھرلے حملہ۔ کسے دی گل انہاں سنی ہے کوئی؟ بھائی، کوئی وڈا آیا ہے، کوئی چودھری آیا ہے، کوئی کسا حساب ہوندا ہے، کوئی گل، کوئی بھائی کسے سوانیاں انہاں دیاں اٹھیندیاں آئیاں، شروع ہو گئی، اک دوجے نوں کٹ کٹ کے انہاں چوڑے پاڑ سٹے، اک دوجے دے چنڈے پاڑ سٹے، مار مار کے انہاں بند کر سٹے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کوئی حساب ہوندا ہے، کوئی وڈے، کوئی بندہ آ بیٹھا، کوئی غیر، عورتاں نوں بندیاں دے وس ہوندیاں سمجھاونا۔ ہاں جی۔ بھئی میں چودھری آیا بیٹھا۔ ہاں جی، بالکل۔ بھائی، تسی خیال کرو، سوانیاں نوں سمجھایو۔ او سوانیاں، کوئی بندے، غیر بندے دا حیا کرنا چاہیدا نا۔ ہاں جی۔ کوئی بندہ آیا بیٹھا غیر، تسی سر تے کپڑا لیو، اندر بہو۔ بندیاں دا فیصلہ ہے، بندے کریں دے۔ اج کل اج سوانیاں اٹھ کے ٹر پمدیاں نے، جھیڑیاں دے فیصلہ کرن والیاں۔ ہاں جی۔ کوئی طریقہ بنیا خود۔ اٹھی نہیں، مینوں کس کا سدیا نے، آ تے جھیڑا آپے بان لینا۔ وچ مینوں بے عزت کر سٹیا۔ ہے کوئی طریقہ؟ اج توں بعد مینوں آیا جی پنچایت دے وچ تو نہیں سدنا۔ ہاں جی۔ ایہو جیہاں بندیاں دے اُتے سٹو جاپے جیہڑے بندے نال، جنہاں بندیاں دیاں سوانیاں جیہڑے بندیاں، او بندے کئی ایڈے پنچایتی پری کئی نہیں ہوندے۔ جنہاں بندیاں سوانیاں دے سر تے پگاں بدھی ہوندی، او کوئی جیہڑے بندے؟ نہیں۔ او لتر گھروں ہی کھاندے نے، باہروں ہی کھاندے نے۔ ٹھیک ہے۔ چلو چھڈ یار، توں آدھا سر کھاوے، آدھا سر کھاوے نا آپے جیہڑے بندے نے آپاں نوں کی۔ اے بھائی، انہاں جھیڑیاں دے وچ جاون واسطے بڑی، انہاں بندیاں نوں سوچ سمجھ کے او جے جھیڑے جاونا چاہیدا۔ او اک میرا بیلی ہے، فتو۔ ہاں جی، ہاں جی، او فتو جیہڑا چک دے پروں نال نکا تے۔ ہاں، ہاں، عینکاں والا۔ عینکاں والا۔ ہاں، آ جیہڑا منہ وچ ربڑ دے دانت لوائی ودا۔ ہاں، ہاں جی، ڈھہ گیا پھدا۔ سارے پھدے، اس دی گل تینوں میں کہے۔ او آ گیا میرے نال تے اس آکھیا مسلیاں دی لڑائی پے گئی۔ ہاں جی۔ آپس وچ بھنڈ پئے ہوندے نے، پرچیاں تے جاندے پئے، جا کے صلح کرائیے۔ اچھا جی۔ میں اٹکیا بھئی ایہہ جیہڑے ہوندے نیں، لاڈ جیہی قوم ہوندی اے مسلی۔ ہاں جی۔ ایہناں دے جھیڑے چ نہ جا، ایہناں نہیں ہووے اکھر سوچنا سوانیاں بندیاں پائے بکی ہوندا جاونا تے نال وچ چودھری نوں کٹے نہیں، کٹے نہیں آن۔ ایہہ لاڈی جیہی قوم۔ اساں کہندا اے چودھری چل۔ لائے پئے اسی وگ گئے سے۔ اوتھے اسی بیٹھے سے۔ ایدھرلے پاسے ہک فریق بیٹھے، ایدھرلے پاسے ہک بیٹھی۔ وچلے سن فتو تے میں بیٹھے سے۔ گلاں کردے انہاں نوں میں سمجھیندا پیاں۔ او اودھرلے وی کالے ہو پئے، ایدھرلے آلے گالی نوں، ایدھرلے گالی، اودھرلے شروع ہو گئے۔ جیسے اودھرلے نوں پچھے وٹا، ایدھرلے نوں میں پچھے۔ او بھائیا اٹھیندا آ، پکی اٹ چائی اے نا۔ اوہو۔ او جو ٹھوکی اے، ہتھ اوندا پھر گیا، فتو نوں آیا۔ اے، تسی بچ گئے نیں؟ میں بچ گیا، میرے کول بیٹھا، اونوں آیا۔ آ اٹ آئی، اوندے دند سارے بہہ گئے، منہ چ خون۔ نک سارا اوندا مینڈھا ہو گیا۔ مسلی مر گئے۔ او جیہڑا اونوں چا کے ہسپتال لے گیا تے اونوں پٹیاں شٹیاں کرے، دنداں ساریاں توں فارغ ہو گیا۔ آ ہن وندا معلوم ہوندا جیویں منہ وچ مچھی لئی وندا۔ گل کردا منہ وچ ٹافی جیویں لئی وندا، چگیندا بیٹھا۔ ہاں، آئیں، آئیں۔ ہاں، معلوم ہوندا کھاون لگے جی چگیندا بیٹھا اے۔ آئیں۔ ہاں، ہن ایہہ جیہڑا اس واسطے باؤ، ایہہ مسلیاں تے ایہناں دی لڑائی دے وچ نہیں جاونا چاہیدا۔ بالکل۔ سمجھ آئی؟ ہاں جی۔ تے ایہہ حالات اے بہوں بھیڑے تے اج توں لائے تے مینوں ایویں وگ گیا۔ ایہہ تے چبڑاں ایہہ سوانیاں ایویں شروع ہو جاندیاں وچ۔ وڈے نکے چ ایہناں دا حیا ہی کوئی نہیں۔ تے اس واسطے باؤ کسے دی صلح کراون واسطے کوئی بندے کو بندے دا خیال رکھیا کرو۔ ایویں ہی نہ بھج کے اگلے آپس سر پاڑ سٹے مار کے۔ ہاں، ٹھیک اے۔ ہاں۔ واسطے خیال رکھیں۔ ٹھیک اے چودھری کرم دین کرمو جی۔ ہاں، ٹھیک۔ ٹھیک اے، ٹھیک اے۔ دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔